Bismillahirrahmanirrahim. Razu Network and Sharing Center ta. Da khu aslan chikala mung sara network ki yag file taso share kawal gwaadi ya da nur setting kawal gwaadi di jina kawal shi. Khair, deki baz taso sa malumat rakam chin filhal mung sara network system nishta. Awalin option chil ta mung sara kam da yaga likili set up a new connection or network. Kawari nove connection zanta jodke nudi option banwa clicke. Zatas tarazam your dial up connection jodoma. Like a dial up matlab dar jitas medium telephone line or what internet zanta vassal kekana. Nogata dial up with. Nozarazam set up a new connection banwa clicko. Delta deed option idi. Network wala connection wade zan internet sena connect call wade sawade. Nozarazam awal. The option click on connect to internet zan internet sara wasal call wadam da mung pa wireless banim call shu broadband banim call shu dial up connection banim call shu zan internet sara wasal ka nuragl next me intekhab ka mat virura do you want to use the connection that you already have da yo connection ta sar makhi jur shu dial up da gwaade na zor time no create a new connection ok da gwaade pa de banai yes I have choose an existing connection او کتن نوې جوړې دلته راځو تم چې نوې جوړوم نیکست باندې بکلی کی ها بروډ باوند کنیکشن تاسو دا یوز کول غواړی صحیح با لکه ډی سیل میسل دا تاسو غواړی یوزر نیم پاسورډ اشیان تاسو نه غواړی کیبل میبل دا تاسو یوز کول غواړی انټرنیټ ځان ته جوړ کی کنه شو کنیکشن آپشن دټ دیس کمپیوټر از ناٹ سیټ اپ ټو یوز مثلا زه غواړم ډایل اپ جوړ کوم په دې کلیک تا تو یورورا ڈائل اپ پون نمبر ورکدا پون نمبر تا سو آئی ایس پی والا راکی آئی ایس پی سے تو لکی گے انٹرنیٹ سروس پروائیڈر دا کم کمپنی چتا سو انٹرنیٹ پروائیڈ کی کنا اگوی تا سو نمبر راکی اگا بلی کی مثلا سو افغانستان نمبر لکم 0733 or 0755 او پاسورډ هم تاسو غیره کې پاسورډ باندې لیکم مثلا 1 2 3 4 5 6 پاګو اته نه دا مو ته لیکو شو کریکٹر دا تو خیم کو نه خیم نه نه خیمه خیره تا ریمبر دس پاسورډ ا پاسورډ ځانسر کمپیوټر په یاد ولري نو ټایم کنیکشن تاسو نوم ورکې زو تلی ورکوم چیرې نور ان مایکروسافت کمپیوټر انسټیټیوټ Basically, allow other people to use this connection. Nor tak ijaza varke aur tama ijaza shtarot. Bas create click kam usre connection da ne jod kora. The connection to the internet is ready to use. Close musre connection jod kar isne jod shobe takawale shaga use ki. Lakada padi tarika ban. Us kwaad zan internet sar wasal ke kana. Us kwaad zan net sar wasal ke. Khabar push zan wasal kawal kwaadi. The option tarazu connect to a network. نو دا موږ سره په هغه وخت کې کار کوي چې کله تاسو سره کمپیوټر کې وایرلیس علاقه تاسو یو ایریا ته ځئ لکه دا موږ سره کابل انسټای کې نه ده موږ سره وایرلیس تاسو چې کله کمپیوټر تاسو سره وایرلیس ولري کنه زه ګورم ته وای ته په دې باندې ځان کنیکټ کول غواړې دا یو کنیکشن موږ سره جوړ شوی دا بل موږ سره جوړ شوی دی صحیح شپه او کنه وایرلیس غواړې او ما تاسو وای دلته ګورم تاسو وای نو ناٹ کنیکټډ کنیکشن اور اویلیبل मतलब दारे कनेक्शन इस तरह खुद नॉट कनेक्ट तो उस वसल नहीं कचेर मुंग सर वायरलेस नेटवर्क की दाकम जिक्की चमुंग उसी को ऑटोमेटिक वजह मुंग कंप्यूटर से शिखपल वसल शीर असर नो चिंदा मुंग सर नष्ट ना जक दाप्शन मुंग दराजी सही शबा आ होम ग्रुप खुमाता स्तवेल कचेर तास गुआडे होम ग्रुप क्लास के उस ऑप्शन ऑप्शन शेयर मेर शेयर कई देर पार दाम मुंग इस्तेमाल मख की माता सुधारी कर कड़ो اغه نروست موږ سره ټربل شوټ پرابلمز دی لکه تاسو کمپیوټر کې مشکل دی غواړی کمپیوټر هغه تا ته ریپیر کی یا هغه تا ته جواب درکې چیرې دا کار کستا کمپیوټر به ریپیر شي صحیح شو نو زم راځم ټربل شوټ آپشن باندې کلیک کوم سم مشکل لري زور تم چیرې زما پرنټر مشکل لري هوم ګروپ دی مشکل لري انټرنیټ دی مشکل لري نتورک کنیکشن مشکل لري سن مشکل لري شیل فولډر نا زور تم پرنټر مشکل لري نیکسټ کلیک کا اغه نروست به تاسو نیکسټ کلیک کړئ اوس ګوره ډیډاکټینګ پرابلم کمپیوټر ستا مشکل لري چې ستا پرنټر کیسه مشکل دی چې مشکلی تا ته وي ګوره ویچ پرنټر وډ یو لایک ټو ټرابل شوټ کوم یو پرنټر ته غواړي چې مشکل حل شي زور تم چیرې دا ایچ پی دا غواړم صحیح شوه خا بیا نیکسټ کلیک اوس ګوره چیکینګ فور ایرور ګوره میک پرنټر ایچ پی 910 ټو د ډیفالټ غواړي دا ډیفالټ پرنټر شي ورته مې او یس اپلای دس آپشن
اگر ما ڈیفالٹ کو اس مشکل گوری ہے گورا پرابلم فاؤنڈ یو مشکل ستا کمپیوٹر کیوں کنا چھے ایچ پی نہ سوالس is not the default printer دا default printer نو default مطلب داو چھے دینا کمپیوٹر کار نا غستلا نوز دا مشکل منگتا تا fix کو سی شو default خچی دا مشکل حل چھے زورتا ہم چھے سکا close the troubleshooting یعنی دا آخر صورت کی جستا کمپیوٹر کسی مشکلی نوز کسا بیا دی بن کلک کو کنگو رکھا بیا ہم next کلک کو بیا ہم داورتا ہوا غستو next اس گور کمپیوٹر ما ته وچ سو مشکل نشته گور ٹربل شوٹ کڈ ناٹ ائیڈنٹیفائی دی پرابلم زکه د کی مشکل نو مخ یو مشکل وغه حل شو پگی دا ما بیرته کلوز کو صحیح شو دا مون سره ٹربل شوٹنگ آپشن دا غنا روس ته مون سره ضرر بل شی دی نوٹیفیکیشن ایریا دا نوٹیفیکیشن ایریا د غزی ته وې دا زتا سو گور دی ته نوٹیفیکیشن ایریا وې دا چینج کول غواړی تاسو راضی دلتا دلتا گور دلتا بازی دلتا شی دی دا دی جن تاسو کول شی کسٹمائز باندې کلیک وکای صحیح شوا او دی جی نتا سو هم کولی شیلتا نوٹیفیکیشن ایریا ترا شی گور دا دیرا خلاص شو نوٹیفیکیشن ایریا آئیکن التا گور اکشن سنٹر دی ماستر داشتا آو زورتم شیر دا سکا آلویس ہائیڈ اب اوکی کسا شو ہائیڈ شو ام دارنگی وائلیم دی دام زورتم سکا ماتا ہائیڈ کورتیم ورک شو کنا دا ٹول ہائیڈ شو ورک شو بیر تا شو کول غواڑی رازے کلک کورتے دام شو کر دام شو کرتا دا نورم شو کا دا ٹول شو کرتا گور دیر زیادہ ہائیڈ شیو یلتا گور اٹمیٹک سکی مونتا شو کی گی نیٹورک وائرلیس نیٹورک دا ہم شو کا منگتا وہ انٹی وائرس منگتا شو کا پکے مختلف آپشن ہی کمٹی شے دام ماتا شو کا پکے آو اوکے کلک کا پکے دا سو کواڑی دا آف شی گنا نو بیدل ترازا نوٹفیکیشن ایریا تا دی جن بیرتا تاسو دا سکولے شے آف کولے آن کولے ہم شے پکے صحیح شو پا خبر پوش بے دا مونگ سر چی شے نوٹفیکیشن ایریا آئی کن خبر پوش بے داغن روس تمون سره ګوري لیکل شوی دی پرسنلایز پرسنلایز مون دې د پاره استعمالو لکه دا کار مون دې جنم کول شو چې رائټ کلک پراپر ډیسکټاپ ته چلانه پرسنلایز باندې کلک کړئ غواړي تیمز میمز چینج کړئ یا ډیسکټاپ بیک گراوند ډشن چینج کول غواړي د دې جن تاسو کول شي نو زه راځم چیرته پرسنلایز راغلم پرسنلایز کې مون سره ګوره اول آپشن چې دی دین مخکې تاسو دا شروع کما دلته مونږ سره بعضې آپشن دی کنټرول پینل هم که غواړئ تاسو کنټرول پینل خلاص کړئ په دې کلک کړئ نه زه بیک شوم نو کنټرول پینل مونږ ته اٹومیټک خلاصیږي بل لیکلي چینج ډیسک ټاپ آئیکن دا وګورئ ونډوز ایکس پی کې بعضې وخت کې دا شیان ورکیږي یا دی ونډوز 7 کې وګوره دا آئیکن نو زیاتره وخت نه وي مونږ سره مای کمپیوټر شو مثلا مونږ سره مای نیټورک پلیس شو ریسایکل دا شیان نه وي زیاتره وخت دا هایډ شي دا بیرته تاسو غواړئ آن آن کړئ کنه نو دلته راځئ چینج ډیسکټاپ آئیکن باندې کلک کړئ زه تم چیرې ماته مای کمپیوټر لرې کا ریسایکل بنم لرې کا دواړه مرول اپلای کلک کړئ اوکے اوس وګوره شته موږ سره نشته سره مای کمپیوټر هم نشته ریسایکل هم نشته دا خو دغه پروګرامونو آئیکن نه دي چې کله موږ پروګرام انسټال کړو دغه آئیکن دلته راځي صحیح شوه غواړئ دا بیرته موږ سره څه شي آن شي راشي راځه بیرته چینج ډیسکټاپ آئیکن باندې کلک کړه دیوانم کلک کا دیوانم کلک کا اور تے دام نتر وڑا دی سائیکل من ٹولا دراوڑا اپلائی کلک کا ہو بیا اوکے اسو گورے راغلو کرن گل مائی کمپیوٹر مائی نیٹ ورک پلیس ریسائیکل بین صحیح شو یوزر دا ٹول لاگلی جو تم چیر دا سودانی بتل رے کمے دال رے کدا درے صحیح دادی اپلائی اوکے او گور دادری دانی مون سرا پاتشو صحیح شو بل چینج سٹاپ آئیکن کے مون سرا بل سے شری غواڑے دا آئیکن دا چینج کے مثلا مائی کمپیوٹر آئیکن تاسو گورے دا داسې شکل دی دا چینج کول غواړی راشي کنټرول پینل ته دې باندې کلک کا او بیا مای کمپیوټر باندې کلک کا چینج آئیکن کوم آئیکن غواړی دی زه تم شیر دیتا زه راځم مثلا زی وخیسته غو آئیکن ګورم ته مثلا ما دا آئیکن ته واغستم اوکے او بیا اپلای اوکے اوس تاسو وګورئ آئیکن چینج شو کنه دا اوس مخیسته آئیکن نه بیرته ډیفالټ خپل حالت را وصل غواړی چینج ډیسکټاپ آئیکن ته راځئ دې باندې کلک ورته ریسټور ډیفالټ اپلای او بیا اوکے اوس وګورئ هغه آئیکن بیرته خپل حالت راغی بل آپشن دی مونږ سره ګورئ لیکل شوی دی الاو ټیمز ټو چینج ډیسکټاپ آئیکن لکه زه دلته راغلم دا مې واخیستو د دې آئیکن ما چینج کړ داسې آئیکن مې واخیستو اوکے اپلای اوکے اوس آئیکن چینج شو کنه بل ډیزاین ته راغی خو چې کله زه تیمز بدل کړم ګورئ لکه دا تیمز ما واخیستو اے آئیکن خپل اٹومیټک شو چینج په خبره پوه شو کنه کدا مې ورته واغستو دا تیمز ګوره آئیکن ګوره دې شکل ته راغی ان دا آئیکن خپل اٹومیٹک چینج کیږي خو که چیرې تاسو دې آپشن نه کلک لرې کو دی نه او بیا اپلای کلک کی اوکے اوس وګورئ زه دې آپشن باندې ما کلک کو تیمز چینج خو مګم آئیکن هم خپل حالت کې پروت دی او که په دې بل کلک هم نارمل دی نه چینج کی صحیح شوه دا موږ سره چینج ډیسکټاپ آئیکن
آپشن دا نور آپشن کی ډیری خبرې انشاءالله ځکه ریکارډ زیاتېږي دا بل ریکارډ کې ریکارډ کوم.